وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين جویں مولا کریم نے رنگ لائے نے جویں مولا کریم نے رنگ لائے ایویں اور تے کوئی رنگ دا نہیں جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور تے کوئی رنگ دا نہیں پاویں جنہ میں طاقتور ہووے او دے حکم دے اگے کوئی کھنگ دا نہیں گلے نال پھیرے نے گرام کدرے گلے نال بڑے نے گندم کدرے تے کتے خان نو آٹا ڈنگ دا نہیں یارو رب جیسا سخی اور کیڑائے جیڑا دئی جاندا اے منگدا نہیں حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ
دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من فی ربہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں کائنات دے رب دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نو اتنی گرمی دے موسم اندر اور اس پر فتن دور اندر اللہ پاک نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا جمع ہونا بیٹھنا آونا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول فرمائے، کہو آمین۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک دے برگزیدہ نبی نے اور اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بہت زیادہ شان مرتبہ عزت مقام عطا فرمایا ہے، اور مفسرین نے لکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اگر سب تو زیادہ کسی نو شان ملی ہے وہ حضرت ابراہیم علیہ السلام نے، اور حضرت ابراہیم علیہ السلام دیوارے صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب نالوں پیالہ قیامت والے دن جس نبی نو ریشمی سونا لباس پہنایا جائے گا وہ جد الانبیاء ابراہیم علیہ السلام نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج دی رات آسمانہ تے گئے نا تو نبی پاک علیہ السلام دے صحابہ نے نا واپسی جدو آئے تے نبی پاک دے صحابہ تجسس اندر چند سوال کیتے نبی پاک دے کولو، فرمایا اللہ دے رسول تسی کس طرح گئے، سفر کیویں دا سی، سواری کیویں دی سی، اور کس طرح آسمانہ تے تسی دیکھیا؟ اللہ تعالیٰ دیا نشانیاں سارے سوال کر دیاں صحابان دے اللہ دے رسول تو اڈی موسیٰ علیہ السلام نا ملاقات ہوئی سی وہ کیویں دے سن؟ نبی پاک نے دسیا انہاں دا چہرہ فلاں ورگا، حضرت عیسیٰ دا چہرہ فلاں ورگا۔ تو آخر دے اوپر کسی نے آکے اللہ دے پیغمبر جد الانبیاء ابراہیم علیہ السلام نا تو اڈی ملاقات ہوئی ستویں آسمان دے، فرمایا ملاقات ہوئی سی انہاں دا چہرہ میں محمد جیسا ہی سی صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے نبی پاک فرماندے نے ابراہیم بیت المعمور جیڑا ہے ایک کعبہ جتھے سعودیہ دے اندر بیت اللہ کعبہ ہے ادھے اوپر بیت المعمور نیچے بشر رکوع نیچے بشر طواف کر دے نے نبی پاک علیہ السلام نے فرمایا 70,000 فرشتہ جیڑا بیت المعمور دا طواف کر رہا سی اور کردہ اور جنہ دی ایک دفعہ باری آ جاندیے دوبارہ انہ دیواری قیامت تک آ سکتی نہیں آ سکتی۔ فرمایا بیت المعمور دے قریب ابراہیم علیہ السلام ٹیک لگا کے بیٹھے سن اور جڑے بچے فوت ہو جاندے نے بچپن اندر وہ کھیل رہے سن، حضرت ابراہیم علیہ السلام دا چہرہ بڑا پیارا، حضرات انہاں دا ذکر آج ممبر و محراب
اور مساجد پوری دنیا دے اندر ابراہیم علیہ السلام دا ذکر ہو رہا ہے، او دی وجہ کی ہے کہ کئی بندے ایسے ہوندے نے جڑے اپنی زندگی دے ایام بسر کر دے نے، فوت ہو جاندے نے، اونا دے فوت ہون تو بعد اونا دا ذکر اور تذکرہ ختم ہو جاندہ ہے، مٹی نال مٹی ہو جاندہ ہے۔ انج دی زندگی گزارن والے بہت زیادہ ٹر گئے نے۔ کئی ایسے بندے ہوندے نے جنہاں دا تعلق کائنات دے بادشاہ دے نال ہوندا ہے، انہاں دی زندگی، انہاں دی کردار، انہاں دی زندگی دے معاملات اللہ تعالیٰ نو اینے پسند آندے نے، اللہ پاک انہاں دا نام قیامت دیاں کندہ تم چمکا دیندا ہے۔ ابراہیم علیہ السلام اللہ دے سچے نبی نے اور اللہ دے برگزیدہ پیغمبر، جنہاں دا ذکر اللہ تعالیٰ دا قرآن کر رہا ہے، اور اللہ پاک نے شروع دے اندر ہی حضرت ابراہیم علیہ السلام دی زندگی دا ذکر فرمایا ہے۔ قرآن پاک دے انہاں لفظاں وال غور کرنا، بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا، اے نبی پاک علیہ السلام دے چند فرامین اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لے جانا۔ قرآن پاک اندر اللہ پاک نے اس باب دا ذکر فرمایا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جمعہ دا ادب یہ ہے کہ ٹیک لگا کے نہیں بیٹھنا اور گوڑے پکڑ کے نبی پاک علیہ السلام نے جمعہ اندر بیٹھن تو منع فرمایا ہے۔ اللہ توڑا میرا بیٹھنا، توڑی میری حاضری قبول فرمائے۔ قرآن پاک اندر اللہ پاک نے نبی ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا ہے۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دے پیغمبر، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے اپنا قرآن نازل فرمایا۔ آکھیا فلما جن علیہ اللیل، توجہ جڑا مومن ہوندا وے، مسلمان جڑا ہے او جدوں قرآن سندا وے او دے دل دی بنجر زمین آباد ہو جاندی ہے، آباد تے شاداب ہو جاندی ہے۔ قرآن پڑھیا جاوے تے لہ لہا جایا کرو، تواڈے چہریاں تے رونق آنی چاہیے۔ قرآن اللہ دا، اللہ دی قسم ایڈا تے شہد دا ڈرم میٹھا نہیں جے ہوندا جنہ میٹھا اللہ پاک نے اپنا قرآن بنایا وے۔ اور میں تے اکثرانم اللہ تیرا پڑھ دے رہیے، تیرا قرآن اللہ تے پڑھ دیاں نکلے ساڑی جان اللہ۔ قرآن سننا ابراہیم علیہ السلام دا ذکر، جد الانبیاء حضرت ابراہیم اللہ دے ایسے پیغمبر نے جنہ دی لڑی اندروں اللہ نے آمینہ دلال محمد الرسول اللہ نو پیدا فرمایا۔ ذرا سارے کہو صلی اللہ علیہ وسلم دے بارے رب دا قرآن اعلان کر رہے آوے۔ آکھیا فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی۔ میرے عبدیرہ نمرود جیڑا نمرود اے بادشاہ وے، اے دی سلطنت دے اندر اے رات نو سو گیا وے۔ اے بادشاہی اپنے آپنو رب کہن والا، اپنے آپنو میرے عبدیرہ سب دا پالن ہار سمجھن والا، اے رات سو گیا وے۔ انہیں خواب دے اندر وکھے آوے، ایک ستارہ نکلے آوے آسمانہ تو ایک ستارہ آیا وے۔ میرے عبدیرہ جدوں او ستارہ نکلے آوے، او دی روشنائی اتنی زیادہ وے، او دی چمک اتنی زیادہ وے کہ انہیں چاند تے سورج دی روشنائی نو ختم
کر دیتا وے میرے ابیرا نمرود اٹھے آوے اپنے حواریاں نو بلاندا تے بڑے بڑے جادوگرانوں انہیں سامنے کھڑا کر لے آوے آمدہ دسو منو خواب آئیے اگر جڑا منو خواب دی تعبیر صحیح نہیں دسے گا میں انہوں قتل کر دے مانگا اے خواب منو آیا ایک ستارہ نکلے آوے آسمان دے اوپر ایک ستارہ خواب دے اندر چمک رے آوے او ستارے دی وجہ تو چاند سورج دی روشنائی کم ہو گئی ہے ایک بولن والے نے آکھیا اوے نمرود تیری حکومت دے اندر ایک بچہ آن والا وے ایک بچہ پیدا ہون والا وے جڑا تیری سلطنت ختم کر دے گا تیری بادشاہی ختم کر دے گا میرے ابیرا انہیں اعلان کر لیا وے انہیں آکھیا کوئی مرد جیڑا وے اپنی عورت دے قریب نہیں جائے گا کوئی بھی مرد عورت دے قریب نہیں جائے گا انہیں اعلان کر دیتا ہے عورتانوں الگ کر دیتا وے مردانوں الگ کر دیتا وے میرے ابیرا اگلا دن چڑھیا وے کسے دسیا اے نمرود او جڑا بچہ پیدا ہون والا وے نا ماں دے پیٹ دے اندر اتر گیا وے میرے ابیرا توجہ انہیں اعلان کر دیتا وے انہاں کھیا جیڑا بچہ بھی پیدا ہوئے انہوں قتل کر دے انہاں کوئی بھی بچہ جوان نہیں ہونا چاہیے حضرت ابراہیم علیہ السلام دی والدہ ایک غار دے اندر چلیاں گئیاں نے ابراہیم علیہ السلام پیدا ہوئے نے میرے ابیرا انہیں چھڑے آوے تے ایک غار چو باہر نکل آمدیے جڑا جنہیں دیتا ہے اوہی رکھوالیاں کرے گا غار دے اندر چھڑے آوے حضرت ابراہیم علیہ السلام اینا دی عمر جڑی مفسرین نے لکھے آوے اور جمیں ایک مہینہ بچہ کھاندہ پیندہ وے او دی عمر بد دیئے نا حضرت ابراہیم علیہ السلام جلدی جوان ہو رہے نے ایک مہینے دا بچہ تے اونا دی زندگی دا ایک دن پہ آباد داوے میرے ابیرا توجہ اور لکھیا میں پڑھ رہا سا انام دیاں ہتھاں دے اندر اللہ تعالیٰ نے انام دی غذاب دا انتظام کر دیتا وے اے جوان ہو رہے نے غار دے اندر حضرت ابراہیم علیہ السلام حضرات اللہ تعالیٰ نے قرآن اندر انام دا بار بار ذکر فرمایا اے جدو غار دے اندر جوان تھوڑی جی عمر ہوئی تے اے باہر آجام دینے میرے ابیرا انہیں فیصلہ کیتا وے بچیانوں مار دیتا جاوے ان سارے بولے آجے جے رب بچانا چاہوے کوئی مار سکدا نہیں جے مار سکدا او تے تختہ دار تو بچانا چاہوے کوئی نہیں مار سکدا اوہ ہزارہ سازشاں کرنے والے ہوون اوہ بڑے بڑے مخالفت کرنے والے ہوون اوہ بڑیاں بڑیاں چالاں چلن والے ہوون اور جدو رب کسے نو بچانا چاہوے انہوں کوئی دنیا دی طاقت مار نہیں جے سکدی حضرات ایک اللہ دی ولی حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ گزرے نے او اپنی محبت نل لفظ ادا بولیا کر دے سن فرمان دے سن آسمان تو ڈگ کے نہیں ماردا اوے بوٹا جس دا رزق دا ہڑیا ہووے اوے دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے ہاتھ جس دا اللہ نے پھڑیا ہووے میرے ابیرا خنجر لاکھ بجن پاویں 10 بجن نہیں مردا جے ربو نہ مریا ہووے انہیں مارنا چاہیا وے لیکن میرے بادشاہ نے ابراہیم علیہ السلام نو بچایا وے میرے ابیرا ابراہیم علیہ السلام نا جو والدہ آئیے تھے باہر آئے نے انہاں نے بیکھیا بڑے بڑے پہاڑ نظر آئے نے بڑیاں بڑیاں روشنائیاں نظر آئیاں نے انہاں نے بیکھیا آسمان تے اڑ دے ہوئے پرندے نظر آئے نے
چل دے ہوئے جانور نظر آئے نے انہاں دے ذہن اندر ایک خیال آیا وے او لوگوں نبی جڑا ہوندا وے اے سمجھدار ہوندا وے انہاں دے ذہن اندر خیال آیا وے اے جڑے پہاڑ نے نا اے جڑے جانور تے پرندے نے کوئی ہے وے جڑا انہاں نو بنان والا ہے کوئی ہے وے جڑا انہاں دی تخلیق کرنا والا ہے اے مسلمانوں اے کوئی اللہ تعالیٰ دی ذات ہے اے جنہیں سانو اے عزتاں دتیاں نے اے جنہیں سانو اے سونا بنایا وے اللہ دی تخلیق ہے اللہ دی تقسیم ہے تے اپنے گھر دے اندر آئے نے آکھیا میری اماں جان اے جڑے بڑے پیارے پیارے پہاڑ نے اے بڑے بڑے جڑے پرندے نے اے نام دے رنگ بھی بڑے سونے نے اے جڑے مور نظر پہ آمدے نے اے نام دا رب کون ہے اے نانو بنان والا کون ہے ماں خاموش ہو جام دیئے آمدہ اماں میرا رب کون ہے آکھیا میں تیرا رب رب دا مانی ہے پالن والا میرے ابیرہ ابراہیم فرمان دینے اماں تو اڈا رب کون ہے فرمایا تیرا باپ آزر میرا رب ہے فرمایا اماں میرے باپ دا رب کون ہے فرمایا نمرود نا نمرود رب نعوذ باللہ میرے ابیرہ فرمایا ایک اور سوال کیتا ہے اماں جی نمرود نو پالن والا کون ہے نمرود دا رب کون ہے میرے ابیرہ جدو اینی گل کی تھی ماں دے ذہن اندر خیال آیا جیڑا بچے دا ذکر ہو رہا وے انج لگدا ہے اے ہوئی ابراہیم یہ جدے خوف دی وجہ تو بڑے بڑے ماں دے پترانوں قتل کر دیتا گیا بڑے بڑیاں مصوم کلیانوں کھلن تو پہلے ہی مرجاب دیتا گیا بڑے بڑے مصوم بچیانوں قتل کر دیتا گیا ہجے تے اونا نے جوانی اندر قدم ہی نہیں سی رکھیا میرے ابیرہ ابراہیم علیہ السلام نونا خاموش کروا دیتا گیا وے حضرت ابراہیم علیہ السلام سننا حضرت نبی ابراہیم علیہ السلام انج نکلے نے نا تے ماں کہیں دیئے آم دیئے میرے بیٹے جا گلہ لے کے آنا بوریاں ہاتھ اندر پھڑیاں نے نمرود دے دربار اندر پہنچے نے تے اے جڑا نمرود نا رب دا قرآن سنے آم دے فرمایا ابراہیم علیہ السلام فرمان دے میں تینوں نہیں ماندہ ایک کی رب اور جڑا آسمانہ تے کلائے اللہ لا الہ الا والحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم میرے امیرہ ایک ہی رب جڑا ساری کائنات نو پالن والا وے جڑا ساری کائنات نو رزق دین والا ہے جڑا ساری کائنات دا نظام چلان والا ہے ستاں دناں تے اندر زمین و آسمان بنان والا وے آمدہ تیرے رب دی خصوصیت کیے ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا جڑا میرا رب جن نے منو پیدا کیتا وے نا میرے ابی رکھیا علم تارا الاللزی اجا ابراہیم فی ربہی انا آتاہ اللہ الملک اذ قال ابراہیم آکھیا ابراہیم اذ قال کہا ابراہیم علیہ السلام نو اے نمرود کہندہ وے آمدہ تیرا رب او دی پہچان کیے ابراہیم فرمان دینے جیڑا میرا رب ربی اللذی یحیی و یمیتو او ہوئی زندگی دیم داوے او ہوئی موت دی گھاٹ اندر اتار دیم داوے ذرا سارے بولے آجے زندگی موت کی دے ہاتھ دے اندر اور رب جنو چاوے زندگی دے وے او چاوے تے بچپن اندر ہی لے جاوے او چاوے تے جوانی اجے بچے نے بکھی کوئی نہیں جوانی اندر ہی لے جاوے او چاوے
آوے تے ہجے بڑے بڑے میرے ابیرا تسی بندے ہو بڑے بڑے نوجوان کڑیل نوجوان اجے جوانی دے شباب اندر نے تے رب دا فیصلہ اٹال ہو جاندہ رے اجے بڑھاپا آ رہے آوے تے قبران دے اندر کئیاں نے جا کے ڈیرے لائے نے میرے ابیرا اے زندگی رب دی امانت اپنی اساواں تے مان نہ کریا کر اپنی جوانی تے مان نہ کریا کر اپنے 7 فٹ قد تے مان نہ کریا کر اپنے بینک بیلنس تے مان نہ کریا کر اپنی جوانی تے مان نہ کریا کر اپنی تندرستی تے مان نہ کریا کر اپنی گڈیاں تے کاراں تے مان نہ کریا کر اے کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے قبراں دے اندر اے کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے ایسا موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے اور یارو قرآن پہ آؤ دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے میرے ابیرا آکھیا جڑا میرا رب نا ابراہیم فرمان دینے ربی اللذی یحیی و یمیتو فرمایا زندہ بھی او کرم تے قادر تے مارن تے بھی قادر آندہ ایک کری گل ایک بندے نو بلایا جنوں سزائے موت ہونی سینا آندہ جامع تینوں رہا کر دیتا وے ایک ملازم نو پھڑ کے پھانسی لا دیتا وے آندہ ویخ جنوں موت آنی سی میں بچا لے آوے جیڑا بے قصور او مر گیا وے آکھے اگل سن تو تے ایک کام کر لے آوے اگلی گل سنے عبد ابراہیم فرمان دینے قال ابراہیم قرآن اللہ دی قسم جمعے دے اندر منو اتنی لذت قرآن پڑھ کے آ رہی محبت نال سنم دارا حضرت ابراہیم فرمان دینے قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر میرے ابیرا ابراہیم فرمان دینے تو بے غنانو پھانسی لایا وے میرا رب ایک اور نشانی ہے فرمایا جڑا میرا رب نا میرے ابیرا مشرق جو سورج نو اگام دا تے مغرب دے اندر غروب کر دیندہ وے اگر تو رب مغرب جو سورج اگا دے میں ویکھاں گا تو رب میرے ابیرا فبہت الذی کفر ایدے موت ٹھپا لگ گیا خاموش ہو جاندہ وے انہوں پتہ میں ایک کام نہیں کر سکتا واللہ لا یہدی القوم الظالمین فرمایا ایک کافرانو اللہ انجی بکھاندہ وے ابراہیم علیہ السلام نا او بوریاں دے اندر ریت پائیے مٹی پائیے اپنے گھر دے اندر آئے نے میرے ابیرا جدوں گھر دے اندر آئے نے نا آکے تھکاوٹ سو جام دینے ریت بوریاں دے اندر پائیے تے اماں بیدار ہو گئیے اماں بیدار ہو کے نا آکھیا ابراہیم تھکیا آیا وے تے اماں نے جلدی نال آٹا گنیا تے روٹیاں بنائیاں نے ابراہیم بیدار ہوئے نے آکھیا پترا کھانا کھا لے البیٹا میرے کھانا کھا لے تے انام دے زین اندر خیال آیا بوریاں دے اندر تے مٹی زینا میرے ابیرا بوریاں دا اینا اٹھ کے مو کھولے آوے تے اللہ پاک نے اونا مٹی دے دانے آنو کنک دے دانے بنا دیتے نے رزق دے دانے بنا دیتے نے ان سارے بولو نا رزق دین والا کونے اللہ دی ذات نا اے مسلمانوں رب دے شکوے کرنے والو اللہ تسی تے بشروں نا اللہ تے پرندیاں نو میں رزق دین والا جے
اللہ تے جانورانوں میں رزق دین والا جے اللہ تے بڑے بڑے چرندیانوں میں رزق دین والا جے میرے ابیرہ توجہ کرنا اللہ والا تڑپیا آمدہ محبت دے جملے بول گیا پتہ کی آمدہ ایکو اللہ سارے آمدہ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے سبحان اللہ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے قرآن کولوں پوچھ بندے روزی سب نو کر دے عطا قرآن کولوں پوچھ بندے اے چرند تے پرند سب اس نے بنائے نے اے چرند تے پرند سب اس نے بنائے نے بچیاں تھے بچے رب انہوں عطائے نے بچیاں تھے بچے رب انہوں عطائے نے کم نہیں کوئی ایسا کر سکتا قرآن کولوں پوچھ بندے ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال داؤ اے چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال داؤ کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا روزی پتھرانچ دیندائے پوچھا قرآن کولوں پوچھ بندے ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے اے جملہ جڑا توڑے واسطے میں پڑھن لگا اور جنہ اللہ پاک نو جھٹ لایا اور جنہ اللہ پاک تو علاوہ اپنی جبینہ غیر اللہ دے سامنے جھکائیاں نے کئی بندے آج بھی اپنا سار غیر اللہ دے سامنے جا کے جو لام دینے اللہ دی قسم میں رب دا واسطہ دے کے کمانگا اللہ دے نال ہزاراں گناہ اللہ دے دربار اندر لے کے جاویں اور بڑیاں بڑیاں برائیاں اللہ دے دربار اندر لے کے جاویں لیکن شرک رب اپنا گوارا نہیں جے کردہ فرمایا شرک لے کے نہ آویں فرمایا جڑا بندہ مشرک ہوندہ وے غیر اللہ نو سجدے کرنا والا غیر اللہ دے سامنے رکوع کرنا والا فرمایا شرک کر کے میری عدالت دے اندر نہ آویں ہزاراں گناہ لے کے آجا میں معاف کر دے مانگا میں شرک معاف نہیں ہوں کرنا اپنا سار غیر اللہ دے سامنے جھکا کے نہ آویں حضرات توجہ کرنا اندرا تے اللہ والا تھے گل کر گیا اندر ہو کے انسان تو تے پول وچ پہ گیا چھاڑ کے اعلانوں تو غیراں جوگا رہ گیا چھاڑ کے اعلانوں تو غیراں جوگا رہ گیا پیدا کیتا جنہیں انہوں دتائی پلا اللہ کولوں منگ بندیا ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا رزق دین والا کونے آسمان نامدہ رب فرمایا ہزاراں گناہ لے کے میرے دربار اندر میں معاف کر دے مانگا شرک لے کے میرے دربار اندر نہ آنا اور لوگو اتنا بے نماز برا نہیں دنیا تے اتنا ڈکیٹ برا نہیں دنیا تے اتنا بڑا زانی برا نہیں دنیا تے اتنا بڑا شرابی برا نہیں دنیا تے جتنا بڑا برا بندہ اللہ پاک نو مشرک لگ دے قرآن پاک اندر اللہ تعالیٰ نے واضح کیا انما المشرکون نجسون فرمایا مشرک پلیدے جڑا رب تو علاوہ غیر اللہ دے سامنے سجدہ کردہ ہے اور لوگو زندگی اندر مر جانا لیکن رب تو علاوہ کسے نو سجدہ کرنا نہیں کرنا ابراہیم علیہ السلام نے
حضرت ابراہیم گھر دے اندر جدوں دانے لے آمدے اللہ پاک نے رزق دیتا ہے کھانا کھادا تے باہر نکلے تے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ذکر فرمایا قرآن سن اندر اللہ دا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام اینج کھانا کھادا وے میرے ابیرا مسلمانوں توجہ کرے آجے حضرت ابراہیم کھانا کھادا وے جڑا میں مقام پڑھن لگا سورت مریم 16واں پارا وے 41 نمبر آیت سورت مریم دی رب دا قرآن سنے آجے تے اپنے دلام دیاں بنجر زمینانوں آباد کرے آجے مائر کے کائنات فرمان دینے آکھیا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیا فرمایا اے کتاب ذکر کر میرے ابراہیم دا اللہ کیڑے ابراہیم دا فرمایا جڑا میرا سچا نبی ہے جڑا میری عزت کرنے والا جڑا میرے سامنے جھکن والا میرا نبی ہے میرے ابیرا آکھیا قرآن سنے آجے آکھیا مالک کائنات فرمان دینے حضرت ابراہیم علیہ السلام نے اپنی باپ دا آغاز اپنے اللہ دی توحید دا آغاز اپنے گھر دے اندر ہی شروع کر لیا وے ابراہیم علیہ السلام اپنے باپ دے سامنے کھڑے ہو جام دینے کھانا کھادا وے تے انج باپ نو بٹھا لیا حکم رب دا وے انج سامنے بٹھایا نہ باپ نو فرمان دینے میرے ابو جان اذ قال لأبیہ یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا فرمایا اے میرے بابا جان جنام دی عبادت تسی کر دے ہو نا جنام بتام دی عبادت تسی کر دے ہو ما لا يسمع ولا يبصر اے نہ سن سک دینے تے نہ ہی اے بول سک دینے اے سن بھی نہیں سک دے اے بیک بھی نہیں سک دے فرمایا میرے بابا وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا اے توڑے نفع نقصان دے مالک بھی کوئی نہیں دے میرے ابیرا اگلی گل فرمان دینے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا فرمایا میرے بابا او لوگو ایک گل یاد رکھے آجے علم اللہ عزت اور نوجوانوں دے وے او اپنے باپ نو سمجھا سکدا وے اے کوئی بڑی بات نہیں جے سنے آکھیا یا آباتی اے میرے بابا جان اگلی گل فرمان دینے انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا فرمایا میرے بابا میرے کول ایک ایسا علم آیا وے ایک ایسی روشنی آئیے بابا اگر تسی میری گل مان لو گے اے شیطان دے رستے تے نہ چلے آجے اے شیطان بڑا بےایمان ہے اے تانو گمراہی دے رستے تے چلا رہے آوے قد جاءنی من العلم فرمایا میرے کو ایک اللہ دی طرفوں ایسا علم آیا وے فرمایا ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا اگر میرے پیچھے چلو گے تے تسی اہدک صراطا سویا تسی سدھے راستے تے چلو گے فرمایا یا آباتی اے میرے بابا جان انی اخاف ان یمسک
عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ فرمایا بابا مینوں ڈر لگدا وے، مینوں بڑا خوف آ رہا وے، مینوں ڈر لگدا کتے تسی اللہ دے عذاب اندر نہ آ جاؤ، تواڈے تے کتے اللہ دا عذاب نہ آ جاوے۔ اے جنہاں نوں تسی پکار دیو اے کچھ بھی نہیں جے کر سکدے، ساری کائنات دا مالک اللہ جے۔ اے لات منات عزا ہبل اے بت تسی بنام دیو، اے لکڑی دے بت تے اے پتھراں دے بت، مٹی دے بت کچھ نہیں جے کر سکدے۔ اے باپ اگوں بول کے آندا وے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا۔ فرمایا ابراہیم ساڈے تسی رباں دی تو مخالفت کرنا میں، اگر تو باز نہ آیا ساڈے رباں نو برا کہم تو بعد نہ آیا میں تینوں ماراں گا تے تینوں میں کروں کٹ دیواں گا، تو باز نہیں ہونا، جام نکل جا اپن میرے کروں نکل جاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام غصے نال باپ نے گل کی دیئے، ابراہیم علیہ السلام نے جواب غصے دے نال نہیں جے دیتا۔ میرے میرا باپ کافر بھی ہوئے تے ماں باپ دا ادب کرنا ضروری ہوندا جے، اپنے باپ دا ادب کریا کر۔ کئی ایسے نوجوان نے اکثر مینوں بزرگ آ کے کہندے نے حضرت جی میرا بیٹا جیڑا وے اے میں کوئی گل کر دیواں مینوں چڑکدا بڑا وے، مینوں گالیاں کڈ دے تے پریشان کردا وے۔ اللہ دی قسم میرا بس نہیں چلدا، اے جیڑی زبان ماں باپ دے اوپر نوجوان چلاندا وے، اے جیڑی زبان اپنی ماں دے اوتے نوجوان چلاندا وے، میرا دل کردا وے میں اس زبان نو کٹ دیواں اور جڑی ماں باپ دے اوپر چل دیئے۔ میرے میرا ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا ادب کر کے قیامت دیاں کنداں تک اعلان کر دیتا وے، اے باپ کافر بھی ہوئے گل ادب نال کرنی ہے۔ اللہ پاک نے باپ دا بڑا رتبہ بنایا، اللہ پاک نے باپ دی بڑی عزت رکھی ہے، اللہ تعالیٰ نے باپ نو بڑا مقام عطا فرمایا وے۔ میرے ابیرا سننا محبت دی گل سنے اب دے دارا، بکھڑے جگ تو رتبے عظمت بکھریے، دنیا پھر لہ باپ دی شفقت بکھریے، بکھڑے جگ تو رتبے عظمت وکھریے، دنیا پھر لہ باپ دی شفقت وکھریے، پیو دی ہلا شیری شیر بنا دیندی، کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی، پیو دی ہلا شیری شیر بنا دیندی، کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی، لوکاں بھامیں بے شک گالاں، کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی، لوکاں بانے بے شک گالاں پیو دیاں نے، دنیا پھر لہ دنیا پھر لہ دھو دی شفقت بکھریے، پیو دی ہلا شیری شیر بنا دیندی، کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی۔ اللہ جنہ دے باپ فوت ہو گئے اللہ قبر نو جنت دا باغ بنا دے، کہو آمین۔
اللہ جنام دے میرے بیر بھائی عمر فروق صاحب مرید کے تو میں نے جمعہ تو پہلے بار بار کہہ رہے سن کاری صاحب دعا کرے آجے ڈاکٹر شوکت صاحب اللہ انہاں دے والد محترم دی قبر نو جنت دا باغ بنائے اللہ سمجھ لو سمندر جنام دے ماں باپ فوت ہو گئے اللہ قبر نو جنت دا باغ بنائے آخری بات سننا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آجے توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام جو باپ دے گھر جو نکلے نے حضرات ساری قوم والے ابراہیم علیہ السلام دے سامنے آ جام دینے فرمان دینے ابراہیم میلے تے چلیے اے میلہ بے کے آئیے نا ابراہیم فرمان دینے میری طبیعت ٹھیک کوئی نہیں تسی ٹور جاؤ تے میں نہیں جا سکتا اے ساری قوم والے میلے تے ٹور جام دینے ابراہیم علیہ السلام آئے نے اینا دے اے بہت کھانے ہم دے اندر آئے نے تے آکے اینا نے ایک کلہارا پکڑ لے آوے اینا نے بتانو مارنا شروع کر دیتا وے اینا بہت توڑنے شروع کر دیتے نے اور جدو سارے بہت توڑ جام دینے تے رب دا قرآن اعلان کر رہے آوے خالق کائنات فرمان دینے مالک فرمان دینے فرمایا رب دا قرآن سنے آمدے دراؤ اور محبت نہ لہلہا جایا جے حضرت ابراہیم علیہ السلام نے نا اور جدو بہت توڑے نے فرمایا قالو انتا فعلتا حازا بی آلیہتنا یا ابراہیم ایک قوم والے واپس آئے نے آکھیا ابراہیم ساڑھے ربانال زیادتی تو کی دیئے فرمایا اپنے بڑے نو پوچھو کبیروہم ہادا فسالوہم ان کانو ینتقون فرمایا اے جڑا بڑا انو سوال کرونا تے سارے آمدے نے فارجعو الى انفسہم فقالو انکم انتم الظالمون فرمایا ایتے بول نہیں سکدے سنمی نہیں سکدے حضرت ابراہیم کہندے نے افسوس ہے اور جڑے بول نہیں سکدے انہوں سجدہ کر دے ہو اور کولوں اولادہ مانگ دے ہو اور تیاں دے وے پوت دے وے اس دی ردا کچھ بھی نام دے وے انہوں کون پوچھے گا اینا ظالمہ نے آگ جلائیے آکھیا ابراہیم نو آگ دے اندر سٹھ دیتا جاوے اینا قریب کیتا وے نا تے لوگوں فرشتے آرے نے آمدے نے ابراہیم حکم کرو نا اسی آگ نو بجا دئیے اسی پانی پا دئیے ابراہیم فرمان دینے فرمایا میرا باپ بھی کھڑا ہے میری ماں بھی کھڑی ہے اے بھی میرا کیس لڑنا واسطے نہیں آئے میں نو تواڈی بھی ضرورت کوئی نہیں تے میں نو صرف اور صرف ضرورت پتہ کی دیئے فرمایا الہکم الہم واحد میں نو اللہ ہی بچائے گا اور لوگوں جدو کوئی بھی قریب نہیں آیا اے ماں باپ تے بڑا مان ہمدہ بے بندے نو میرے ماں باپ میرا کیس لڑنگے اے میرے ماں باپ میرے حق دے اندر بولنگے ابراہیم سجے بکھے آوے اے باپ آزر کھڑا تے اکھیاں برس گئیاں کہ میرا باپ کافر مسلمان نہیں ہویا اے سجے اپنے مانوں بکھے آوے انہا ظالمان نے آگ دے اندر سٹھیا ابراہیم علیہ السلام نو آسمان نام دے رب دا فیصلہ آیا فرمایا آگے میرا خلیل آیا وے انہوں جلانا کوئی نہیں انہوں جلانا کوئی نہیں ساڑنا کوئی نہیں میرے ابیرہ آگ دے اندر حضرت ابراہیم علیہ السلام کے نے اپنی ذات دا مسئلہ نہیں ہے اپنی کسی جائیداد دا مسئلہ نہیں ہے رب دی توحید دی خاطر ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو تبلیغ کی تھی ہے آگ
دے اندر جانا گوارا کر لیا، رب دی توحید نو چھڈیا نہیں چھڈیا، رب دی توحید دی خاطر ابراہیم نگ دے اندر چلے گئے۔ رب نے اب نو حکم دیتا ہے، فرمایا کل یا نارو کونے بردن و سلامن علی ابراہیم، ابراہیم تے اگے ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا۔ آکھے اللہ میرا کم میں جلا کے راک کر دینا، بادشاہ بھی کہندے ہونگے تیرا کم میں جلانا تے دس تینوں جلام دیاں طاقتاں دین والا کون ہے؟ میں طاقت دیتی ہے تینوں جلام دی، ٹھنڈی ہو جا، انی بھی ٹھنڈی نہ ہوویں کتے میرے خلیل پیغمبر نو سردی لگ جاوے۔ اور جڑے تعلق رب دے نال بنا لیندے جے، اور جنہاں دی زندگی رب دے سپرد ہوندی ہے، اور جڑے قدم قدم تے کہندے نے وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ، میرا معاملہ اللہ دے نال ہے، اور جڑے اپنے آپ نو رب دے سپرد کر دیندے نے، رب کدے بھی انہاں نو ضائع نہیں جے ہون دیندا، رب کسے میدان اندر انہاں دی کانڈ لگم نہیں جے دیندا۔ کدی رب دے نال وفا کر کے ویکھ، کدی رب نال تعلق بنا کے ویکھ، اللہ دی قسم جڑی صحیح یاری ہے رب دے نال ایک یاری سچے رب والی، باقی یاریاں سب خواریاں نے۔ کلمے پاک جیا نہ ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نے۔ اور لوگوں جنہ رب دا در چھٹ دیتا ہے انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ اپنا تعلق بنا رب دے نال، اللہ تینوں کسے میدان اندر بھی ضائع نہیں ہون دے گا۔ ابراہیم علیہ السلام نو اگ چو بچایا کائنات دے رب نے، جنہاں دا تعلق اللہ نال ہوندا ہے اللہ پاک انہاں دیاں حفاظتاں فرما لیندے نے۔ اگلے خطبہ دے اندر ایتھو ہی باب دا آغاز ہوئے گا، اور ابراہیم علیہ السلام دا خواب آنا اور حضرت اسماعیل دی گردم تے چھری چلانا انشاءاللہ اگلے جمعہ اندر بیان ہوئے گا۔ سارے ساتھی وقت دے نال تشریف لے آیا جے۔ اللہ کے دعا ہے اللہ سونیاں اگر سنن اندر یا سنان اندر کوئی غلطی ہوئی ہے اللہ درگزر فرما کے اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ ساڈا سب دا ایتھے بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ